بول دو ایک صرف بند کرنی سادہ آواز بول دو صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار چلتا ہے پیا یہ تو بغیر بھی چلتا ہے. بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی. صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دی مہربانی اور کرم نوازی نال او دے گھر اندر آن دا اور مل بیٹھن دا جو موقع میسر آیا
دعا فرماؤ اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ اللہ رحیم و کریم نے انسان نو اشرف المخلوقات دا منصب عطا فرمایا۔ تمام مخلوقات وچوں انسان نو اللہ نے افضل، اشرف، اعلیٰ اور سب نالوں بہترین بنایا، اور پھر تمام انسانہ چوں ساری اولاد آدم چوں انبیاء علیہ السلام دی جماعت نو اللہ نے افضل ترین بنایا، بہترین بنایا، اور سارے انبیاء چوں آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی ذات پاک نو اللہ نے کائنات دی طرف مبعوث فرمایا۔ آپ سب نالوں بہتر اور سب نالوں برتر بن کے تشریف لے آئے۔ پھر رب العالمین نے سانو یہ شرف اور اعزاز عطا فرمایا، اور میں کہا کرنا اسی اس حوالے نال بڑی خوش بخت اور خوش نصیب ہاں کہ اللہ نے اپنے خزانہ رحمت کے اندر ہر اعلیٰ شے سانو عطا فرما دیتی ہے۔ سانو امت بنایا تے ساریاں امتاں وچوں اعلیٰ، سانو نبی عطا فرمایا تے سارے نبیاں چوں اعلیٰ، سانو اللہ نے کتاب عطا فرمائی تے ساریاں کتاباں وچوں اعلیٰ، یا انج کہہ لو امت ساریاں امتاں دی سردار، نبی سارے نبیاں دے سردار تے کتاب ساریاں کتاباں دی سردار ہے۔ دعا کرو اللہ سانو صحیح مانے امتی بنن دی توفیق عطا فرمائے۔ تو رب العالمین نے اینا کچھ عطا فرمان دے بعد سانو شتر بے مہار نہیں بنایا، جو جی آئے کر دے جاؤ، جویں دل آئے پھر دے رہو، اور جدھر منہ آئے اٹھا کے چلے جاؤ، تے تو انو پوچھن دسن والا ہی کوئی نہ ہوئے۔ بلکہ رب العالمین نے سانو کچھ حدود و قیود دا پابند بنایا۔ اے اسلام دیاں حداں، شریعت دیاں حداں، قرآن دیاں حداں، نبی پاک دی سنت دے حدیث تے آپ دے فرمان دی حدود نے انہا حداں دے اندر رہ کے تسا اپنی زندگی بسر کرنی ہے۔ معنی کی بنے گا اللہ اور اس دے رسول علیہ السلام آپ دے احکامات دی پابندی ایک مسلمان دا شیو ہے، اور یہ دی زندگی دا مقصد تے مرکز و محور اللہ جلال نے بیان فرما دیتا ہے۔ اور آئیے ذرا اللہ دا قرآن سے بات فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، ذرا پیار نہ کہو صلی اللہ ہو، لے جے لگ دے پہ صلی اللہ ہو۔ بزرگاں دیاں کرسیاں ایتھے میرے لاگے کر دے ہو تے تسی ذرا میرے لاگے ہو۔ بزرگاں دیاں کرسیاں اگر مناسب سمجھو تے ایتھے سامنے، تاکہ تسی مجمع نو بے دے رہو، مجمع تواڈی زیارت کردہ رہے، تے تسی ذرا ادھر قریب آؤ نا، میرے مولویاں کو بہتا نہ دور نسیا کرو، لاگے رہا کرو۔ آ جاؤ بدی نو ڈال کوئی نہیں، قریب ہو جاؤ۔ اللہ دی توفیق نال اللہ دے گھر چاہے ہو تے انشاءاللہ بدی نو ڈر کوئی نہیں۔ آ جاؤ جی قریب آ جاؤ تشریف لے آؤ۔ کرسیاں وچوں نکل گئیاں نے، بزرگ ماشاءاللہ فرنٹ سیٹ تے تشریف لے آئے نے۔ تسی حضرات اللہ دی محبت، اللہ دے قرآن دی محبت، آ جاؤ جی تسی بھی قریب آ جاؤ، تشریف لے آؤ۔ اللہ تمہوں جزائے خیر عطا فرمائے۔ ویسے تے لاہوری بادشاہ نے اللہ دی توفیق نہ منن نہ منن، بہرحال توجہ فرمایا۔ اے بھی کرسی وچوں اٹھا دیو، سائڈ تے نو کر دیو،
ظالم شمال کرسی بھی آج کل نہیں سنبھالی جاندی غور کرے آتے ذرا اللہ ذوالجلال فرماندے نے انما کان قول المؤمنین سبحان اللہ کہہ دو ہمت کرو قاری معاذ کوثر حفظہ اللہ اللہ نے اتنا لمبی زندگی عطا فرمائے مینوں حکمن فرمایا میں بڑا انہوں ترلا کیتا بھی مدنیہ مسجد والے سارے پڑھے لکھے نہ لوگ نے ماشاءاللہ ساڑھے اگے طالب علماں دے اتھے لوڑ نہیں بہرحال میں نے حکم فرمایا تہاڈی زیارت واسطے حاضر ہو گیا اور میں انشاءاللہ کوشش کراں گا تہاڈا زیادہ وقت نہ لواں بڑے نازک مزاج لوگ ہو تسی ماشاءاللہ غور کریا تے ذرا اللہ ذوالجلال فرماندے نے انما کان قول المؤمنین انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون ایمان دا تقاضائے ایمان نامی ایدائے آمینہ دے لال دا جتے فرمان آ جائے جتے عرش والے رب دا قرآن آ جائے اور سادہ لفظہ دے اندر مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ایمان سونیوں ایدہ نام ہے مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان پیمبر ہو ادھر گردن چکائی ہو ایمان ایدہ نام دعا کرے کر اللہ میں نو تینو اجدا ایمان نصیب فرما دے اور آئیے قرآن دے کا اور مقام سماعت فرمانا اللہ ذوالجلال فرمان دینے اے میرے محبوب اعلان فرما دیو یا ایوہ الذین آمنو آدھڑی ساڑھی سوچ ہے نا اور سوچ بنائی جا رہی ہے بد قسمتی نال کہ جسم ساڑھا تے مرضی بھی ساڑھی ہے نہیں کہتے اے سوچ تے پھر سانو اپنے ایمان دی فکر کر لینی چاہی دیئے ایمان ایدہ نام نہیں ایمان ایدہ نام ہے جسم ساڑھا ایدے تے مرضی عرش والے خدا دی چلے گی ایمان ایدہ نام ہے ساواں ساڑیاں اینا ساواں تے مرضی مدینے والی سرکار دی چلے گی اے میں ایمان فیدہ مند اللہ ذوالجلال فرمان دینے یا ایوہ الذین آمنو ایمان دا دعویٰ کرنے والوں اطیعوا اللہ و اطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِنْ كُنْتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا ایمان دا دعویٰ کرنے والوں اللہ دے رسول دی اتباع کرنی ہے اللہ رسول دیاں تابعداریاں کرنیاں نے اللہ رسول دے احکامات دیاں پابندیاں کرنیاں نے وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ اگر کسی مسئلے اندر اختلاف پیدا ہو جائے آج میں دنیا داری دے اندر
مسائل پیدا ہو جاندے نے. دو بھرا لڑ پے نے, اپنے باپ کو جا کے فیصلہ کرواندے نے. محلے دار لڑ پے نے, علاقے دے ایم پی ایم این اے کو جا کے فیصلہ کرواندے نے. لو جناب کل اگے نکل گئے, کوئی سیشن کورٹ چلا جاندا ہے, کوئی ہائی کورٹ چلا جاندا ہے, کوئی سپریم کورٹ چلا جاندا ہے. اور جویں دنیا دے اندر کسے نہ کسے دی گل من کے بندے نو کھلونا پیندا ہے, ایویں اگر دین دے مسئلے اندر اختلاف پیدا ہو جائے, اللہ فیصلہ کدے کولوں کروانا ہے؟ فرمایا فردوہ الی اللہ والرسول, فردوہ الی اللہ والرسول. اللہ ذوالجلال دے قرآن کولوں فیصلہ کروانا, آمینہ دے لال دی سنت دے حدیث کولوں فیصلہ کروانا. عرشاں والے ربا اسا دنیا دے اندر ویکھیا, اگر لوگ اکٹھے ہو جان وہ آندے نے ساڈے عالم دین کولوں فیصلہ کروا لو. ادھروں دیوبندی بھائی آ گیا, انہاں کیا ساڈا عالم دین تواڈے نالوں بہتا وڈا, ایدے کولوں فیصلہ کروا لئیے. ادھروں اہل حدیث آیا, انہاں کیا ساڈے شیخ صاحب تواڈے دوواں نالوں بڑے نے, انہاں کولوں فیصلہ کروا لینے. اور کسے ایک شخصیت سارے لوگ اکٹھے نہیں ہو رہے, اللہ کدے دے اکٹھے ہون گے؟ فرمایا آسمان دے نیلے چھت تلے دو ہی دے چیزاں نے, یا رب دے قرآن دے جمع ہویا جا سکتا ہے, یا مصطفیٰ دے فرمان دے جمع ہویا جا سکتا ہے. اینا دوہاں تو علاوہ کسے دے لوگی کٹھے ہوں دے, قرآن دے کٹھے ہو جاؤ, نبی پاک دی حدیث دے کٹھے ہو جاؤ. وَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ. اللہ دے رسول کولوں فیصلہ کروانا ہے. کیوں؟ ایمان دا تقاضا ایوے, اللہ دے رسول دی ہر گل نو مننا ہے, انہاں دے آکے لگنا ہے, انہاں دے ہر فرمان نو اپنے سینے نہ لگانا ہے. قرآن دے کا اور مقام اللہ ذوالجلال دا کو سوڑیا, اگر اسی من لوانگے ہر فرمان تو آڈا بغیر چونو چرا, اللہ دے ہر فرمان من لوانگے لبے گا کی. فرمایا قرآن دے کا اور مقام پڑھ لو, وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ, وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. قرآن تیری عظمت تو صدقے جاواں, وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ, اگر تسی اللہ تے او دے رسول دیاں تابعداریاں کر لو جی سونےوں کی لبے گا. فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ. میں جنت وچ آمنہ دے لال دا ساتھ عطا کر دے والا. ایتھے دے ایم پی اے دے محلے دا گوانڈی نہیں سنبھالیا جاندا. من تانوں پتہ نہیں, ایم پی اے بھاویں ایڈا آکڑ خاں ہوئے بھاویں نہ ہوئے, گوانڈی نہیں سنبھالے جاندا. تانوں پتہ نہیں ایم پی اے صاحب ساڈے محلے دے نے, ایم این اے صاحب ساڈے محلے دے نے, اور چودھری صاحب ساڈے محلے دے نے. ایتھے ایم پی اے دا گوانڈی نہیں سنبھالیا جاندا. او دی قسمت دے کیا کہنے جنوں اللہ آمنہ دے لال دا گواڈ نصیب فرما دے. اور
گوان بھی میں تے کہا کرنا وا آقا دا گوان مکے لب جائے یہی بڑی گل ہے آقا دا گوان مدینے مل جائے یہ بڑی وڈی گل ہے جے جائے کہ اللہ دے جنت وچ مل جائے فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ اور صحابہ اسی دے گناہگار خطاکار سیاہکار پلے ساڑھے شے کوئی نہیں ساڑھی نظر دنیا تے ساڑھی نظر دولت تے ساڑھی نظر کاروبار تے ساڑھی نظر عہدیاں تے ساڑھی نظر دنیا دی زیب و زینت تے محبوب دے غلامہ دی نظر اللہ دے جنت تے اونا دی نظر اللہ دے جنت تے سبحان اللہ میں قربان جاواں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات امام علیہ السلام دا ایک پروانہ آپ دا صحابی آپ دا جانثار نظر اللہ دے جنت نے حضور علیہ السلام رات نہ ساری رات حضور علیہ السلام دا انتظار کر دیا گزار چلی انتظار کدوں حضور تشریف لے ہو میں اللہ دے پاک پیغمبر نو آپ دی خدمت کرا آپ نو پانی پیش کرا اور حضور علیہ السلام دے صحابہ ایک قدم تاں اٹھان دے کہ محبوب دعائے خیر فرما دے اسی دعاواں علماء کو لو کرانے مولانا دعا کرے آجے حضرت صاحب دعا کرے آجے شیخ صاحب دعا کرے آجے یہ بھی ٹھیک ہے دعا کروانا جائز ہے کسی اللہ دے نیک بندے کو لو ولی کو لو دعا کروانا جائز ہے زیارت کرنا بھی جائز ہے ایک ایوے کہہ کے دعا کروانا ایک ایوے کہ کسے وڈیرے دی کسے بزرگ دی کسے سفید داڑھی والے بزرگ دی او دی خدمت کرو تے او دے دلوں تکے نال تواڈے واسطے دعاواں نکلن ایک ایوے کے تکے نال دلوں دعاواں نکل دیا نے پیارے پیغمبر علیہ السلام آپ دا غلام آپ دا صحابی اس انتظار دے اندر پچھلی رات ویلے نبی پاک علیہ السلام بار تشریف لے آئے جلدی نال دیوانہ وار اگے بڑھیا پیارے پیغمبر علیہ السلام قضائے حاجت واسطے تشریف لے جانا چاہتے نے انہیں پانی والا برتن لیا میرے آقا علیہ السلام نو پیش فرمایا آپ قضائے حاجتوں فارغ ہوئے اللہ دے پاک پیغمبر ان وضو فرمانا چاہتے نے اے جلدی نال وضو دا پانی لے کے نبی پاک کو لایا آپ نو وضو کروان دیا تے کائنات دے امام علیہ السلام نو اسی اندازہ کرو مولا کنہ کو پیار آیا ہوئے گا آپ نو کنہ کو پیار آیا ہوئے گا اپنے صحابی دے ایک گل لاہوریو اپنے دل و دماغ دیاں تختیاں دے منقش کر کے لے جاؤ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایک تے ایوے دعا لئی جان دیئے کروائی جان دیئے دعا کرو اللہ اولاد عطا فرما دے دعا کرو اللہ نیکی دی توفیق عطا فرما دے ایک تے ایوے کہہ کے دعا کروانا ایک ایوے بزرگاں دی خدمت کرو اور ایک گل ذہن اندر بیٹھا لو نبی پاک علیہ السلام نے فرمایا آج اللہ نے تینو جوانی عطا فرمائی تے جے روے زندگی تے پھر بڑھاپا بھی ہونا ہی ہے نا آج جڑے وڈیرے وڈیرے بابے نے بزرگ نے ایک جماندروں دے بابے نہیں سننا یہ جوانیاں ہنڈا کے آئے نے اور نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے جیڑا بندہ اپنے بزرگاں دی وڈیریاں دے حیا کردا عزت کردا احترام کردا آپ فرماندے نے جدوں آپ اس عمر وچ آئے گا اللہ وہ دی عزت کرنے والے لوگ پیدا فرما دیں گے آج عزت کرو سیانے ویسے بھی آتے نا جیسی کرنی
جیسی کرنی تھوڑے لاہور بھی انجی ہے نا، جیسی کرنی ویسی پرنی، جو بیجنا ہے وہ ہوئی کل نو وڈنا ہے، انج تے نہیں جے ہونا کہ آج بیجنا کچھ کل وڈنا کچھ۔ ایک بچہ ایک نوجوان کیکر دے درخت دا بیج بوندا ہے پیا، اونوں پانی دیندا ہے، اونوں کھادا پاندا ہے، او دا خیال رکھدا ہے۔ کولو کسے وڈیرے بندے بزرگ سیانے نے انہیں آکھیا کاکا پتر اینی محنت کرن ڈیا، کیکر دا درخت ہونا ہے، اینوں کھادا پانا ہے، پانی لانا ہے، اینی گوڈی کرنا ہے، اینا خیال کرنا ہے، تے کیوں انج کرنا ہے؟ انہیں آکھیا بزرگو وڈا ہوئے گا تے انہوں انگور لگن گے، انگور ہی لگن گے۔ اور یہ بولتے جو میں لاہورے کی کرانوں ہی انگور لگتے ہیں، وہ انگور ہی لگن گے۔ سونیوں جو بیجنا ہے او ہوئی وڈنا ہے۔ آج اگر عزت کرے گا تے کل عزت کروائے گا، آج حیا کرے گا تے کل تیری کوئی حیا کرے گا۔ آج اینا وڈیرے دیاں اینا بزرگاں دیاں عزتاں کر، اینا دا احترام کر، کل جدوں تو اس عمر وچ آئے گا اللہ تیرا احترام تے عزت کرنے والے لوگ پیدا فرما دیں گے۔ تے سونیوں انج نہیں جے ہونا، تو بزرگاں دیاں داڑیاں نولے، تو بزرگاں دیاں عزتاں اچھالے، انہاں دیاں پگڑیاں اچھالے، تے امید اے رکھے کل جدوں میں بڑھاپے وچ آواں گا لوکی مینوں تلیاں تے چکی پھرن گے۔ انج نہیں جے ہونا، جیسی کرنی ویسی پرنے۔ میں قربان جاواں ایک ایوے کے کسے کو لوگ کہہ کے دعا کروانا، ایک ایوے کسے دی عزت اینی کرو، قدر اینی کرو، حیا اینا کرو، احترام اینا کرو، وہ تیرے واسطے اپنے دلوں دے دعاواں نکلن۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ، آپ دا جان نثار، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو آکے جلدی نہ وضو دا پانی پیش کر دا۔ آپ نے وضو فرمایا، یار میرے محبوب والا کنے راضی ہوئے ہوں گے، کنے خوش ہوئے ہوں گے۔ کائنات امام علیہ السلام فرماندے نے پروانیا کچھ مانگ لے، دلوں تکے نال دعاواں نکل گیا۔ آپ فرماندے نے کچھ مانگ لے، میں تیرے واسطے اللہ کولوں دعا ہی کر چھڑا۔ مانگ لے، نبی دا غلام سینا، نبی دا تربیت یافتہ ساڑھے کا ہوندا، وہاں دا حضور کھانو تے لب دا کچھ نہیں، تے اینی دعا کر دیو جڑی کو 4 دن زندگی ہے وے اللہ کو 4 ٹکے وعدہ عطا کر دے، بہ کے موجہ مانیے تے اگلی پھر ویکھی جائے گی جو ہوئے گی۔ نہیں، انہاں دیاں نظراں دنیا تے نہیں، جنت انہاں دیاں نظراں۔ اللہ دے پیارے نبی فرماندے نے کچھ مانگ لے، میں تیرے واسطے اللہ کولوں دعا ہی کر چھڑا۔ عرض کردے نے سونیو جے منگن ہی لگے ہو تے دعا فرما دیو اللہ مینوں جنت وچ تہاڈا گوان نصیب فرما دے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کتنی عظیم تمنا، کتنی عظیم خواہش ہے۔ حالانکہ او لوگ نے، او خوش نصیب نے جنہاں دے بارے خود رحمان کہہ چکے ہیں رضی اللہ عنہم، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ لوگوں میں انہاں دے راضیاں دے میرے دے راضی ہو چکے ہیں، اس دے باوجود خواہش کیے آقا جے دعا کرنی لگے ہو۔ بلکہ مینوں یاد آیا میری تے تواڈی اماں جان حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی
رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے گھر دے اندر فاقیاں تے فاقے چل دینے پہ گھر دے اندر کھان واسطے شے کوئی نہیں کئی دن ہو گئے نے بھوکیاں آقا علیہ السلام بلکہ ایک دفعہ نمازی فرماندیاں نے ساڑھے گھر دی کیفیت حالت انج دی مہینہ مہینہ دے ساڑھے چلے بیچا آگ کی نہیں سی بل مہینہ مہینہ جدو مادی دے بہتان منافقین مدینہ نے لگایا کسی نے سوال کیتا سی ماں جی جدو توڑا حوض اٹھا کے سواری تے اونتے رکھیا کیا صحابہ پتہ نہ لگا تسی وچ موجود ہے ہو کہ نہیں مادی فرماندیاں نے پتہ کیویں لگدا عمر بھی تھوڑی سی جسم بھی ہولا سی تے نالے جسم پاندا کنج مہینہ مہینہ تے ساڑھے چلیا بیچا آگ کی نہیں سی بلدی اور حالت کیفیت ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام جا کا گھروں نکلے نے اور جا رہے نے جناب ابو بکر صدیق دے کر رضی اللہ تعالی عنہ ابو جناب ابو بکر صدیق مل گئے ملاقات ہو گئی عرض کر دینے سونیوں دوپہر ویلے کدھر تشریف لے چلے ہو آپ فرما دینے ابو بکر گھر وچ کئی دن تو فاقے نے میں سوچیا سورے آل چلنے سبحان اللہ سبحان اللہ سورے آل چلنے خدمتہ ہوں دیا نے ہو سکتا ہے تو آٹھے کچھ مل جائے عرض کر دینے سونیوں گھر ساڑھے بھی شاید کوئی نہیں اسے کام نو دے میں تو آٹھے وال جا رہا سا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نال پیارے صدیق نے آپ فرماندے نے چل پھر عمر وال چل لیا جناب عمر دی طرف تشریف لے جان لگے سامنے جناب عمر تشریف لے آ رہے نے آپ فرماندے نے عمر کدھر حضور گھر شے کوئی نہیں سی میں سوچیا تواڈے ال چلا جاواں آپ فرماندے نے عمر گھر ساڑھے بھی شاید کوئی نہیں سبحان اللہ اللہ دی قسم ہے اس پاک پیغمبر علیہ السلام دا کرانا کائنات امام اشارہ کرن اللہ احد پہاڑ نو سونے دا بنا دے وے اللہ ذوالجلال والاکرام آرڈر فرمار سونے ہو جے آنکھو دے میں وادی بطحا نو تواڈے واسطے سونے دا بنا چڑھا اور کائنات امام علیہ السلام آپ اکثر دعا فرمایا کر دے اللہم احینی مسکینا اللہم احینی مسکینا وامتنی مسکینا واحشر لی فی زمرۃ المساکین رکھے مسکین بنا کے رکھے سونیا موت آئے تے منو مسکین بنا کے دنیا تو لے جائے عرشاں والے کل قیامت دے دن منو مسکینہ دی صف وچوں ہی کھڑا کرے پاک پیغمبر علیہ السلام دی حالت کیفیت آپ فرماتے نے چلو پھر ابو ایوب دے گھر چلنے رضی اللہ تعالی رضی اللہ تعالی کئی بار انہاں دعوت دیتی ہے چلو پھر ادھروں پھر ہمارا انہیں گیا میرے پاک پیغمبر علیہ السلام دروازہ کھٹکھٹایا تے قربان جاواں او دی قسمت کیا کہنے جدے ویڑے چل کے دوواں جہاناں دا سردار آ گیا ہے یہ کوئی معمولی دی گل ہے بلکہ مینوں یاد آیا نبی علیہ السلام نے ایک دفعہ ایک صحابی دے گھر تشریف لے گئے تے دروازے تے کھلو کے نا آپ فرماندے نے السلام علیکم سنت طریقہ جڑا ہے نا گھر کسی تے جان دا اجازت لین دا اوے وے کہ دروازے تے کھڑے ہو السلام علیکم ایک دفعہ ایک دو چار منٹ انتظار کرو نہیں کوئی جواب آیا پھر دوبارہ السلام علیکم نہیں جواب آیا پھر تیسری دفعہ پھر بھی نہیں جواب آیا
واپس چلے جاؤ، ہو سکتا ہے گھر دے اندر نہ آئی ہو سکتا ہے کوئی مصروفیت ہوئے، نہیں جو جواب آیا یہ ساڈے ہو چکے عمارتاں بڑیاں ہو گئی نے، یہ بوئے کھلو کے بھاوے 50 والی سلام علیکم آکی جائے کیڑا کسی نو اندر پتہ لگنا ہے۔ ہن او دا متبادل اے وے بیل لگی ہے دروازے تے، بیل دیو، ایک دفعہ بیل دیو، جواب نہیں آیا، ٹھہر کے دوسری دفعہ بیل دیو، نہیں جواب آیا، پھر تیسری دفعہ دیو، نہیں جواب آیا، واپس چلے جاؤ، پھر کسے لے آ جاؤ۔ لیکن ساڈے تو ہن پرونے بھی عجیب نے، انہیں آ کے بیل تے انگلی رکھی تے چکنی اودوں یا بیل سڑ جائے یا اندروں کو باہر ساڈی کیفیت تے حالت اے وے۔ نبی پاک علیہ السلام دا طریقہ آپ فرماندے نے السلام علیکم، جس صحابی دے گھر سی نا دروازہ سی اندر سن تے ہولی جی آندے نے وعلیکم السلام، نبی علیہ السلام تھوڑی دیر انتظار فرمایا، آپ پھر فرماندے نے السلام علیکم، پھر جواب نہیں آیا، صحابی نے ہولی جی آکھیا وعلیکم السلام، آقا نے ٹھہر کے تیسری دفعہ فرمایا السلام علیکم، صحابی نے پھر ہولی جی جواب دیتا، نبی پاک واپس ٹر گیا، صحابی نے چھتی نہ دروازہ کھولیا، توڑیا، حضور میں حاضر، آپ فرماندے نے اور میں 3 دفعہ سلام بلایا اے تو جواب نہیں دیتا تے میں واپس تاں جا رہا ہوں۔ ان ایک گل نوٹ کرو نا، السلام علیکم اے سلامتی دی دعا ہے گھر والے واسطے، السلام علیکم صحابی دی سوچ ویکھیا جے کڈی پاکیزہ، عرض کر دینے سونیو میں 3 دفعہ تہاڈا سلام سنیا بھی ہے، میں نال جواب بھی دیندا رہا ہوں، آقا میں تاں ہولی بولدا سا، میرا جی کردا سی تسی بار بار میرے گھر واسطے سلامتی دیاں دعائیں کردے رہو، آقا میرا دل کردہ سے بار بار میرے گھر واسطے تسی سلامتی دیاں دعاواں فرماؤ۔ یعنی نبی پاک علیہ السلام دا طریقہ، آپ تشریف لے آئے، دروازے تے کھڑے نے، قسمت چنگی جناب ابو ایوب، آپ نے دروازہ کھولیا، میرے پاک پیغمبر علیہ السلام آپ نو بٹھایا، کوئی سکیاں کھجوراں کچھ تازہ کھجوراں نبی پاک علیہ السلام دے سامنے لے آ کے رکھیاں، عرض کر دینے سونیو مینوں پتہ نہیں تسی نرم کھجور پسند کر دے ہو کہ خشک کھجور پسند کر دے ہو، آقا تمہیں قسم دیا نے تسی کھجوراں کھاؤ، میں تواڈے واسطے کھانا پکا کے لے آؤں، تسی کھجوراں کھاؤ میں تواڈے واسطے کھانا تیار کراں، کھانا بنایا، میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے لے آ کے کھانا رکھیا، واہ سونیو میں تواڈی عظمت تو صدقے جاواں، آپ نے ایک روٹی پھڑی او دے اوپر کچھ سالن رکھیا، آپ فرما دینے ابو ایوب جا میری فاطمہ نو دے کے آؤ بھی کئی دن دی بھوکی بیٹھی، اولاداں والے ہو بیٹیاں والے ہو ون سکھو نبی پاک علیہ السلام کھولو، اولاداں دی محبت دے طریقے مصطفیٰ علیہ السلام کھولو سکھو۔ خیر میں عرض کر رہا ہوں میرے پاک پیغمبر علیہ السلام کئی دن تو فاقے چل دینے وے، ماں دی عائشہ فرماندیاں نے تھوڑیاں جنیاں ایویں قیمتی دیاں چاندے کو کھجوراں کوئی بطور تحفہ دے کے گیا تے میں نہ انہوں سنبھال کے رکھ لیا، نبی پاک تشریف لے آؤں گے تے میں اللہ دے پاک پیغمبر نو پیش کران گے، کائنات امام علیہ السلام تھوڑی دیر بعد تشریف لے آئے، میں کھجوراں چکیاں لے آ کے حضور دے سامنے رکھ دیتیاں، بھوک جو لگی سے کئی دنوں تو فاقے چل رہے سن، نبی پاک علیہ السلام بسم اللہ پڑھی تے کھان لگ پہ، ہے ہی کنیاں
جڑیاں 2-4 کلو سے ایویں چاند ایک گنتی دیاں کھجوراں بھوک بھی لگی ہوئے کہ ایویں گلا گلا جی نبی پاک جڑیاں چند کھجوراں ہے سر آپ نے تناول فرما لیا کہ ہونا اچانک خیال آیا آپ فرما دے نے عائشہ تو بھی کھا دیا نے کہ نہیں عائشہ تو بھی کھا دیا نے کہ نہیں ساڑھے ارگی ہوندی نا بی بی کو کملی باندھی ہون چیتا آیا کھا بھی گئے تے ہون ساڑھا چیتا آیا واہ ماں عائشہ تیرے تو میں سارا جہان قربان کرا دے اب کا دانا اللہ جتھے مومنہ دیا ماما تے تیرے پاک پیغمبر دیا ازواج مطہرات لیٹیاں نے اللہ انہاں تے کروڑا رحمت دیا بارشاہ نازل فرما آمینہ دلال علیہ السلام فرمان دینے عائشہ تو بھی کھا دیا نے کہ نہیں تے عرض کر دیا نے سونے ہو تساں کھا دیا تے سمجھو میں ہی کھا دیا اے محبت اللہ محبوب تساں کھا دیا تے میں ہی کھا دیا نبی پاک سمجھ گیا آپ فرمان دینے عائشہ کھجوراں تے مک گئیاں ان کچھ 10 میں تیرے واسطے اللہ کو دعا ہی کر چھڑا اے پتہ جے کون ماں عائشہ صدیق ہے آمینہ دلال علیہ السلام فرمان دینے کئی دفعہ خواب دے اندر صحیح البخاری دے اندر روایت موجود ہے کئی دفعہ خواب دے اندر جبریل آئے ایک ریشمی کپڑے دا ٹکڑا اے جبریل میرے سامنے پھیلا دیں دے اور دے درمیان ایک تصویر ہوندے تے جبریل عرض کرتے سن سونےوں آپ دنیا دے بھی تو اٹی بیوی اے جنت وچ بھی تہاڈی بیوی ہوئے گی سونےو دنیا دے بھی تہاڈی بیوی بات چوپی رہن یہ دنیا دے بھی تہاڈی بیوی سونےو جنت اندر بھی تہاڈی بیوی تے کائنات امام علیہ السلام فرماندے نے عائشہ جدوں نکاح دے بعد میرے گھر آئی تے میں ویکھیا او تے عائشہ دی تصویر او تے عائشہ دی تصویر سے رضی اللہ تعالی عنہا او ماں دے آپ فرما دے نے عائشہ کچھ 10 میں تیرے لئی دعا کر چڑھا عرض کر دیا نے سونےو جے دعا کرنے لگے ہو تے دعا کر دیو اللہ مینوں جنت وچ تہاڈا ساتھ نصیب فرما دے قربان جاواں او لوگ جنہاں نو اللہ نے جنت دے سرٹیفکیٹ عطا فرما دیتے نے اور یار موجاں تے اوتھوں دیاں پہاڑاں تے اوتھوں دیاں دعا کریا کرو اللہ جویں ایتھے سانو اکٹھیاں فرمایا مولا سانو جنت وچ بھی اکٹھیاں فرما دے آمین تے کہہ دو تہاڈا جے مرن نو جی نہیں کردا جنت وچ اللہ اکٹھیاں فرما دے وچ جنتاں دے عجب نظارے ہونگے ایسا منظر ہوئے گا متقئین علی فرش بطائنہا من استبرق وجن الجنتین دار فبأئی آلاء ربکما تکذبان جنتاں دے عجب نظارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے بجھی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی اللہ نصیب فرمائے بجھی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی صدا رہن والی جوانی ہوئے گی ذائقے مچھی دے لذیذ دے قرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اور داڑھی مجھ گولو شکل بے نیاز ہوئے گی جنتیاں دی داڑھی کوئی نہیں ہونی یہ پکی گل جنتیاں دی داڑھی
مچھا کوئی نہیں ہو کئی منہ ہاتھ پھیرا بلے بلے موجاں لگ گئی اتنے بھی کوئی نہیں اتنے بھی کوئی نہیں اتنے کچھ نہ کچھ کرنا پائے گا جنت وچ تے نہیں ہونی پر ایتھے تے چہرہ مصطفیٰ جیسا بنانا پائے گا اور میں کہا کرنا دعوت فکر دیا کرنا نہ میں ہاتھ کھڑے کرانا بھی ہاتھ کھڑا کرو کیڑا نبی پاک دی سنت اپنے چہرے تے رکھے گا بس میں توانو دعوت فکر دینا چاہنا اسے ویلے کلے بہ کے تے سوچیا کرو کل نبی پاک دے حوض کوثر تے انشاءاللہ جانا ہی جانا ہے دے حضور دے حوض تے گئے نبی پاک تے اے نہ فرما دینو تیری تے شکل ہی ساڑھے نال نہیں رلتی کہ نبی پاک اے نہ فرما دے اور تیری تے شکل ہی ساڑھے نال نہیں رل دے اپنا چہرہ مصطفیٰ جیسا بنان دی کوشش کریا کر اور دے کوثر تے جائیے تے کائنات تے امام علیہ السلام پہچان لر داڑی مچ گولوں شکل بینے آل ہوئے گی حسن یوسف دا تابوت دی آواز ہوئے گی 32 سالہ دے جوان ہوتے سارے ہونگے 32 سالہ دے جوان ہوتے سارے ہونگے ویچ جنتاں دے عجب نظارے ہونگے اور وہ روایت بڑی مشہور ہے نا میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آن والی ایک بی بی آئی آگے بڑیری جی اممہ عرض کر دیئے سونے ہو ساڑھے لی بھی دعا شاہ فرماؤ اللہ سانو بھی جنت عطا فرما دے آمینہ دے لال علیہ السلام فرما دے نے بی بی بڑھیاں جنت کوئی نہیں جانا بڑھیاں جنت بابے ہو چھوٹی بڑھیاں جنت کوئی نہیں جانا نبی دی سے آبیہ پریشان ہو گئی سونے ہو ساڑھا کی قصورے آندھی ہوئے گی ایسی کوئی جان کے بڑھے ہوئے ہیں بھلا بڑھے انہوں کی دا جی کرتا ہے آمینہ دے لارنے ان نبی پاک علیہ السلام آپ مزاح فرمایا کر دیں اے نہیں بھی عربے نے سڑے آئی بندہ عربے انہیں آکھا سی پڑھے ہو ہے میں سڑے ہے وہ پڑھے پڑھے ہونے ہے میں تو نہ سڑے پھر دے کونوں لوگ دیا سیکھ آوے یہ حضرت صاحب پہنچی سرکار نے پڑھے لکھے نہیں حضور نانو بد کے رب نے کائنات میں جو دوسری ہستی بنائی نہیں نبی علیہ السلام مزاح بھی فرمایا کر دے لیکن این شریعت دائرے چرہ گئے ساڑھا مزاح جو منہ چایا کہہ چھڑیا جو زبان تے آیا بول چھڑیا یہ بھی مزاح جائز نہیں این شریعت دائرے چرہ کے نبی پاک مزاح کریا کر دے بلکہ ایک موقع تے نا ایک آدمی آیا نبی علیہ السلام نے آگے عرض کرتا ہے سونے ہو میں سفر جانا ہے سفر لمبا ہے پینڈا لمبا ہے آقا مینوں کوئی اونٹ دیو میں اودے تے سواری کر کے اپنا سفر پورا کر لا نبی علیہ السلام فرما دینے ساتھیو او تو اینو اونٹ دا بچہ دیو وہ آدھا ہے میں اونٹ دے بچے نو کی کرنا ہے حضور میں سواری کرنی ہے سفر کرنا ہے نبی پاک علیہ السلام نے تبسم فرمایا میری سرکار فرمان دینے قبلیا جیڑا اونٹ ہے وہ بھی تے کسے دا بچہ ہی ہے جیڑا اونٹ ہے وہ بھی تے کسے دا بچہ ہی ہے نا یعنی نبی پاک علیہ السلام مزاح فرمایا کر دے لیکن این شریعت دائرے چلے کے کائنات امام علیہ السلام نو بی عرض کر دیئے اللہ دے پیارے نبی جی ساڑھے واسطے بھی دعا فرما دیو اللہ سانو بھی جنت عطا فرمائے کائنات امام فرما دینے بی بڑھیاں جنت کوئی نہیں جانا بی بی پریشان میرے پاک پیغمبر علیہ السلام مسکرائے آپ نے تبسم فرمایا نبی پاک علیہ السلام آپ کی عادت مبارکہ ہی سے آقا کہہ کے نہیں سن لگایا کر دے بلکہ صرف نبی پاک علیہ السلام تبسم فرمایا کر دے اور حقیقت انداز انج سے میں صدق نورانی دندنے میں
صدقے نورانی دند نے جویں موتی ڈبی وچ بند نے میں صدقے نورانی دند نے جویں موتی ڈبی وچ بند نے کھڑ کھڑنا کہہ کے لام دے کھڑ کھڑنا کہہ کے لام دے بس ذرا کوئی مسکرام دے کھڑ کھڑنا کہہ کے لام دے بس ذرا کوئی مسکرام دے جے چہرے تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا تکبیر مطلق حق حدیث شان شان مصطفیٰ آواز یزدانی قاری محمد حریف صاحب ربانی پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ علیہ السلام دا انداز آپ دا طریقہ کار حضور علیہ السلام دی زبان نبوت تو نکلے الفاظ میں قربان جاواں اروانے و قرآن دیو جدو قرآن خود اعلان فرما رہے ہیں متقین علی فرشن متقین علی فرشن بطائنها من استبرق وجن الجنتین دار فبأي آلاء ربكما تكذبان داڑھی مچھ گولوں شکل بے نیاز ہوئے گی حسن یوسف دا تابوت دی آواز ہوئے گی 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے کھاندے ون دے سونے اوتھے پھل ہونگے ایتھے تے کیڑے والے مرود لے کے کھلوتا ہے آ جاؤ سیب لے جاؤ تے اوتھے کھاندے ون دے سونے اوتھے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے نبی علیہ السلام نے فرمایا ایک جنت ایسا بھی ہونا جدے جگ بھی سونے دے گلاس بھی سونے دے یہ تھے دے خیال نا 2.25 لاکھ تو بھی تولا ٹپ گیا ہے ادھے ادھے تولے تو مرن ڈے آقا فرما دے نے اوتے جگ بھی سونے دے گلاس بھی سونے دے اوتے کرسیاں بھی سونے دیاں اوتے صوفے بھی سونے دے اوتے بیڈ بھی سونے دے ہونگے اللہ اپنی رحمت نال سب نو نصیب فرما دے کھاندے ون دے سونے اوتے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد علیہ السلام آپ دے اللہ دا قرآن نازل ہو رہا فرمایا سونیوں ایمان دا تقاضا اے وے تواڈا جتھے فرمان آ جائے جتھے عرش والے دا کلام آ جائے ایمان اے دا نام سمینا و اطاعنا سمینا و اطاعنا محبوب اساں سن بھی لیا اساں تواڈا فرمان من بھی لیا ہے اور میں قربان صحابہ دیاں زندگیاں تو نبی علیہ السلام نے ایک دن بیٹھے نے تشریف فرمانے صحابہ بھی بیٹھے نے ایک صحابی آئے آ کے نبی پاک دی مجلس دے اندر بیٹھے آپ دی نظر پئی کہ سونے دی انگوٹھی انہیں اپنی انگلی وچ پہنی ہے مسئلے دا جے پتہ نہیں جو کہ دوری تربیت دا ہے مسائل نبی پاک بیان فرما رہے ہیں آپ نے دیکھیا آپ فرماتے ہیں تینوں پتہ نہیں سونے دی انگوٹھی مرد واسطے پانی جائز
بولو مردوں واسطے جائز بیبیاں نو موجاں لگیاں نے ماشاءاللہ انگوٹھی پاؤ کانٹے پاؤ جناب کنگن پاؤ پازیباں پاؤ لاکڑ پاؤ موجاں لگیاں نے ایتھے بھی تے قسمت چنگی ہوئی تے اوتھے بھی رب نے عطا فرما دینا ساڈے مرداں واسطے آرڈر ہے مرد نو سونا پہننا جائز نہیں چاندی دی انگوٹھی ہلکی پھلکی پا سکتا ہے سونا پانا جائز نہیں آمنہ دے لال فرماندے نے تینوں پتہ نہیں سونا مرد واسطے حلال نہیں آقا نے دی انگلی وچوں انگوٹھی لا کے پرا سڑ دیتی ہے بیٹھے رہ گلاں باتاں ہوندیاں رہیاں مسائل حضور سمجھاندے رہے صحابہ سمجھدے رہے فارغ ہوئے مجلس برخاست ہوئی حضور اٹھے صحابہ بھی اٹھے یہ صحابی بھی اٹھ پہ نال دے ساتھی کہنے لگے انگوٹھی دے اپنی چک لے آپ نہ بھائی بیگم نو دے دی بیٹی نو دے دی اور کسے کام آ سکتی ہے انگوٹھی دے چک لے آمینہ دے لال علیہ السلام دا غلام جواب پتا کیے جنہوں مصطفیٰ نے لا کے سٹ دیتا ہے میں وہ دے والا تکنا بھی گوارا نہیں کرتا کئی دن انگوٹھی مسیطے پہی رہی ہے ایتھے جتی کوئی نہیں چھڑ دا انگوٹھی کئی دن مسیطے پہی رہی ایتھے جتی کوئی نہیں چھڑ دا کولر لگے نے تے نال خیال نال گلاس سنگلیاں نال بننے نے کوئی غیرت مند مسلمان گلاس ہی نہ لا کے لے جائے دعا کرو اللہ ساڑھے حال کے رہے آمین آمینہ دلال علیہ السلام دی ذات گرامی حضور علیہ السلام دے صحابہ نے مننے ہیں تے انج من کے دکھایا ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرما ایک صحابی نے نوے جو مسلمان ہوئے نے تے زیادہ مسائل دا پتہ نہیں حضرت خریم انہ دا نام رضی اللہ تعالی عنہ آپ نے نا وال کافی لمبے سن ایک تے سنت طریقہ ہے نبی کلنا دی لو دے برابر نبی علیہ السلام جزدانی صاحب ہاتھ پھیرتے ہیں تو اٹھے سنت دے مطابق سنت کی ہے اے جڑی کلنا دی لو ہے اے دے برابر یا کسے بیلے نبی علیہ السلام آپ دے کندہ مبارک کج دیاں سن آپ دیاں ظلفاں سبحان اللہ اس صحابی دے بال ذرا لمبے سن کھلے بال اجبے بال آج کل ماشاءاللہ ساڑھے منڈے چھوٹے ہوندے نے کئیاں نے تے خیر نال کونیاں پائیاں ہوندی موٹر سائیکل تے جاندا ہوئے تے پتہ نہیں لگدا بی بی جا رہی ہے کہ بیبا جا رہے ہیں صحابی دے بال ذرا لمبے سن تے کپڑا گٹیاں تو نیواں سی چادر گٹیاں تو تھلے سے پیارے پیغمبر علیہ السلام ایک آپ دی عادت مبارکہ سے نبی پاک علیہ السلام کسی اندر کوئی خامی بیندے بھئی مسئلہ سمجھانا چاندے انہوں نامینیٹ نہیں سن کریا کرتے تو اے کی کرن دے ہیں اے کی کیتا ہی اے کیوں آکھے ایسی نبی پاک دا طریقہ نہیں سی ساڑھے آدھا 100 بندہ بیٹھا ہوئے امام صاحب مسلح دے نے ایک مقتدی دے دماغ اس کو گل آ گئی تے پرے مجمع ایک منٹو پہلا مولی صاحب کی لا پا کے ہاتھ بڑھا دے گا وہ سمجھتا میرا بڑا شیخ الحدیث ماں نے جمعے ہی کوئی نہیں مان لیا تو انہوں بڑے مسائل دا پتہ ہے اور جنہوں اپنے مسجد مسلح کا امام بنایا خطیب بنایا آخر وہ دی بھی تے عزت ہے کوئی قدر ہے وہ دی حیا کر نبی علیہ السلام دا طریقہ سمجھان دا ہے بھی سی حضور علیہ السلام خطبہ پڑھ دے صحابہ نو کٹھیاں کر دے آپ فرمان دے لوگاں نو کی ہویا اینجیں دیاں گلاں کر دے ان جنہیں کیتی ہوندی انہوں پتا لگ جاندہ بھی میرے کو اے گل ہو گئی ہے نبی علیہ السلام دا اے طریقہ سے حضرت خریم رضی اللہ تعالیٰ عنہ بال لمبے گٹے کچے نے نبی پاک علیہ السلام ان سمجھان دا انداز دیکھیا جے آپ فرمان دے نے خریم بڑا ہی چنگا بندہ ہے سبحان خریم بڑا ہی چنگا بندہ ہے جے کتے تو کم کر لے وال چھوٹے کر لے گٹے ننگے کر لے
چند جملے مصطفیٰ نے سارا بات فرمایا. کسی نے جا کے دسیا قرآن نبی پاک نے تیرے متعلق انجہی دے کلمات ادا فرمائے نے. ساڈے اگا ہوندا ہوندا اچھا میں آپ پہ جا کے پوچھ لاں گا تو ایڈی وڈی وکالت کرن دیا ہے, میں نبی علیہ السلام کو آپ پوچھ لاں گا, سوال کر لاں گا, حضور نے مینوں کیوں نہیں آکھیا؟ نہیں, انہاں پیراں تو سیدھے باہر نکلے, گھر چلے گئے, وال کٹ کے چھوٹے کر لے, گٹے ننگے کر لے, میرے محبوب دے سامنے آ کے کھلو کے آندے نے محبوب ویکھو ہاں والا ہون چنگا لگنا وا, محبوب ویکھو ہاں والا ہون چنگا لگنا وا. اور یار اینو قرآن آندا سمعنا و اطعنا, محبوب اساں تہاڈا فرمان سن بھی لیا, اساں اینو من بھی لیا. اللہ جے سن بھی لواں گے من بھی لواں گے لبے گا کہ فرمایا واولائک هم المفلحون. من لین والے حضور علیہ السلام دا فرمان اے یو خوش نصیب لوگ نے جنہاں نو اللہ ذوالجلال کامیابیاں کامرانیاں دے سرٹیفکیٹ عطا فرمان گے. اللہ کو دعا ہے اللہ سانو سارے قرآن و سنت